حضرت اسماعیل جیسا حسین بیٹا رب دی ذات عطا فرمائے. نبی پوچھے اللہ اکبر کبیرہ دستور پتر جمپ ہوئے بھی جمپ ہوئے. نانا ادنا کیا رکھوں, ڈالا ادنا کیا رکھوں, چاچا ماما باپ اما ادنا کیا رکھیجے, مشورہ تھی میں اللہ دے پاک نبی کہہ کر پوچھے ادنا کیا رکھا. اللہ دی زبار کا اندر رب دے پیغمبر سوال کیتا رب ادنا کیا رکھنے, جواب ہے آتا ہمیں اسماعیل جی میں سدیں دا ہمیں نہ اوہ رکھتا. رکھنا اسماعیل وہ نام رکھ اسماعیل. اللہ اکبر کبیرہ پیغمبر نام رکھیا. ہن توجہ فرماؤ اللہ دے نبی دے جس گھر دے اندر بیٹا آیا نبی دی توجہ مبذول تھی گئی. اللہ دے پیغمبر دی توجہ اڑائی. صبح شام بیٹے والے پاسے بڑھے پہ دا